بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد اللہم صلی علی محمد وآل محمد کائنات وارثت عزت عظمت بآواز بلند صلوات پڑھو اپنے اپنے گناہوں دی بخشش واسطے اونچی آواز نال صلوات پڑھو اپنے اپنے رزق اضافے واسطے اونچی آواز نال صلوات پڑھو بیماران دی شفا یابی واسطے بآواز بلند صلوات پڑھو حجت القائم ولی العصر بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ السلام دے ظہور تعجیل واسطے بآواز بلند صلوات پڑھو زندہ سلامت رہو نعرہ تکبیر ماشاءاللہ بہت زیادہ مجمع اللہ علی بادشاہ دا بھی خالق کے علی دے خالق دا نام بلند آواز دینا چاہو نعرہ تکبیر زندہ و سلامت رہو نعرہ رسالت نعرہ حیدری سارے حلالی موالی اپنے اپنے رزق نو حلال کر والی بادشاہ دے پاک نام تو دو میں ہاتھ بلند کر کے علی والا جگر دی قوت نال بولے آسمانی نعرہ حیدری یا علی علیہ السلام محمد و علیہ محمد دی عزت عظمت بآواز بلند صلوات پڑھو اچھا پڑھتا ہے صاحبان محترم موالیان حیدر کرار میں بادشاہ حسین دے تمام متا خانہ دا جوڑے بردارا جناب دے پیشیاں چھ حاضر ہو کے کائنات دے وارث حسین بادشاہ دا ذکر زمانے دے سردار حسین دا ذکر یا انج کیوں نہ آکھاں کہ مملکت ایز دی دے پرائم منسٹر حسین دا ذکر اصول دی نماز سمجھ کے ادا کرنا چاہتا مولا دے عظیم عزادار تشریف فرماؤ مالک بانی مجلس دی توفیقات اضافہ فرماؤ جتنے حسین بادشاہ دے ماتمی کٹھے ہو کے بیٹھے ہو ماں حسین دی تو سارے انہوں اتنا وسیع رزق عطا فرمائے جتنا سمندر آج پانی ہے انتہائی واجب الاحترام شخصیات میرے سامنے شریف فرمائے عزت ماں والی مرحمت مخدوم سید کاشف کرکسی صاحب سید مٹک شاہ جی سید ظہیر شاہ جی سارے اندے باری باری نام چاہوں کافی ٹائم ہو جاسی مالک انہاں دا سایہ سڑے صحت سلامت رکھے جتنے بزرگ تشریف فرمائیں مالک سے تندرستی علی زندگی عطا فرمائیں جتنے ماتمی عزادار تشریف فرمائیں ماں حسین دی اتنا رزق عطا فرمائیں جتنا سمندر چ پانی ہے ایک جملہ آکھا جی اجازت ہے کہ ممبر رسول تے کھڑا ہو کے کائنات تے اس بادشاہ دا ذکر کرنا چاہتا جس بادشاہ دے قدمہ چو ہور جیسا گناہگار سر رکھے تو علیہ السلام ہو جائے قبلہ میں اصول دی ایسی بجماعت نماز ادا کرنا چاہتا ہوں جس نماز دا پیش نماز خود حسین سرکار اپنی نوکری دا آغاز میں اردو زبان دے 4 مصریاں تو کرنا چاہ رہے ہیں یہ لوگ کربلا مولا گئے حسین بادشاہ دی سواری واسطے یہ بھی گلے صرف پاکستان ہی چو نہیں بہت پوری دنیا چو حسین دے ماتمی کٹھے ہو گئے کربلا مولا گئے تو چلو میں ایسے
اتنے میں اپنی شاعری بات شروع کر لینا ہے جیسے جو لوگ کرب و بلا میں بلائے جاتے ہیں. میں اپنی بات شروع کر لی. میں نوکری کا آغاز کر چکا جی. پہلے ماتمی تو لے کے آخری ماتمی تک نوکر دی بات کا لطف آ جاوے. نوکر دے آ کے ڈھیر ساری دعاؤں فرما دے. جو لوگ کرب و بلا میں بلائے جاتے ہیں وہ پہلے حضرت حر سے ملائے جاتے ہیں. ہاتھوں کی خیر ہوگا کہ حضرت حسین اچھ بلند ہو رہے شاید کسی کمی نہیں دے محتاج نہ ہوں. جو لوگ کرب و بلا میں بلائے جاتے ہیں وہ پہلے حضرت حر سے. سارے بولو تو پھر میں اگلے مصرے پڑھا. وہ پہلے حضرت حر سے ملائے جاتے ہیں. وہاں کی خاک کا ادراک خاک ہوگا تمہیں جہاں چراغ ہوا سے جلائے جاتے ہیں. وہاں کی خاک کا ادراک خاک ہوگا تمہیں جہاں چراغ ہوا سے جلائے جاتے ہیں. چلو میرے لاہور کی دھرتی ہوئے حسین دے ماتمی کٹھے ہو کے بیٹھے ہوتے اگلے مصریاں تے خاموش ہو کے بیٹھے. بابا جی ہو نہیں سکتا. جہاں چراغ ہوا سے جلائے جاتے ہیں. ہاں جس اختیار کو دنیا خدا سمجھتی ہے وہ اختیار تو اصغر میں پائے جاتے ہیں. جس اختیار کو دنیا خدا سمجھتی ہے وہ اختیار تو اصغر میں پائے جاتے ہیں. 4 مصرے اور سن لو احمد تمام. میں قصیدہ شروع کر دوں. 4 مصرے کے بعد قصیدہ. حسین نے کافی سارے ماتمیاں حکم کی تبانیاں کا بھی حکم ہے کہ سلام علیہ قصیدہ ضرور پڑھیں. تو میں ابتدائی اتھو کرنا چاہتا. 4 مصرے صرف سن لو. حسین دا عزادار ہے. کوئی بھی کلمہ پڑھنا لا والی بھائی. حسین دا ماتمی ہے عزادار ہے. بابا جی حسین دا ذاکر ہے. سب تو پہلے اس کو نمازی ہونا چاہیے. اے یار میرے بندے ہاتھ انج دیاں گلاں تے بھی بولیا کرو. جدوں تسی انج دیاں گلاں تے خاموش ہو جاندے ہو ذاکر پھر آخدا جی گل او کریے جڑی لگن والی ہے. یہ میں گل ہے. تسی انج دیاں گلاں تے زیادہ بولو گے تو ذاکر ایسیاں گلاں تے زیادہ تقریر کر. رتن صاحب کتنی بڑی گل کر کے کہ جڑا سب تو بڑا تھوڑی نظر سے ذاکر تسی او دے سامنے بھی 10 منٹ خاموش ہو کے بیٹھ جاؤ. اور یہ بھی بات ہے حسین دا عزادار ہے. حسین دا ماتمی ہے. حسین دا ذاکر ہے. سب تو پہلے اس کو نمازی ہونا چاہیے. پھر اس کو روزہ دار بھی ہونا چاہیے. اس کو پرہیزگار بھی ہونا چاہیے. اور اگر صاحب استطاعت ہے تو پھر اس کو حاجی بھی ہونا چاہیے. یہ بھی گل ہے. ایک گل سہنے چاہ گئی. اس گل کو سہنے چاہ اپنے جگہ دے دیتی. 4 مصرے سنو تے قصیدہ. حسین دا عزادار, حسین دا ماتمی, حسین دا ذاکر. نمازی ہونا چاہیے, پرہیزگار ہونا چاہیے, روزہ دار ہونا چاہیے. اگر صاحب استطاعت ہے تو پھر حاجی بھی ہونا چاہیے. لیکن یہ ساری گلاں ادو ہیں اگر علی دی محبت دل وچ ہے تو. 4 مصرے مخدوم صاحب میں پڑھنا. 1 2 3 4 5 کیمرے لگے ہوئے. آخری مصرے تے یعنی چوتھے مصرے تے کوئی ایک میرا ویر کیمرے والا اپنی ڈیوٹی تے اپنی پوزیشن سنبھالے تے متھیاں تے فوکس کرے, کیمرہ گھماوے تے دسے کیڑا حسین دا ماتمی نہیں بولیا. ماتمی عزادار دی جتیاں چانا چمنا یا سوال جھڑوی سوال سمجھنے سون سب کرے. بابا کے دوہل اعلان کر کے جھڑوی بابا کھنڈا ہاتھ رکھ دے. اگر علی دی محبت مودت دل وچ نہیں تو بابا جی پھر کچھ نہیں. اگر جناب سیدہ دا احترام ادب حیا دل وچ نہیں بولو تو پھر کچھ نہیں. ساؤنڈ سپیکر اعلان کر کے جھڑوی بابا کھنڈا ہاتھ رکھ دے. کہڑی گل پتہ مسلمان یہ بنت سرور کی بے نیازی ہے یا نہیں
केड़ी हुसैन की अपने मातमी पे करम नवाजी है या नहीं है? क्या खुदा को इससे गरज नहीं है कि कोई हाजी है या नहीं है? बरोज़ महशर सवाल होगा बतूल राजी है या? हाथ उठा हैदर है, हैदर है। हैदरी बोलबा देता जी भैया आप सलाम, आप सलाम में साथी पड़ी से अच्छा अच्छा एक सलवात बुलंद आवाज में पढ़ो मिलके तुम्हारी जिंदगी दरा खुदा को इससे गरज नहीं है कि कोई हाजी है या नहीं है, बरोज़ महशर सवाल होगा बतूल राजी है या? बतूल राजी है या नहीं? लो मोमिनीन दे हुक्म दी तामील विच हुसैन दे मातमियान दे हुक्म, ऐ मेरा वीर सामने बैठे, ऐ सामने बैठे, ऐ सामने मेरे वीर बैठे। इन्हें आख्या जी कि हुसैन बादशाह दे सलाम वाला कसीदा तुसा जरूर पढ़ना, तो पढ़िए जी कसीदा। मैं सचिया का मैंबर देखना सरकार मेरा कोई प्रोग्राम नहीं, लेकिन इन्होंने हुक्म की तामीर मैं बात शुरू करा लगा। हम मेरा साथ भी दोगे, दोगे मेरा साथ? एक सलवात बुलंद आवाज ना पढ़ो मेरे बादशाह देख सकते। आओ सलाम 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 या हुसैन, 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 सलाम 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 या हुसैन। पहला मिसरा पढ़ना नहीं, तोड़े नौकर ने हुसैन दे मातमियां दे दिलां ते नक्श कर जाने। सलाम सलाम या हुसैन, सलाम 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 या हुसैन। लोके नेज़ा पे जब तू कलाम करे तुझे दुनिया हुसैन सलाम करे, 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 तुझे दुनिया हुसैन सलाम करे। जब तू उनको अलैहि सलाम करे तुझे दुनिया हुसैन सलाम करे, तुझे दुनिया हुसैन सलाम करे, तुझे दुनिया हुसैन सलाम करे। मौला की कसम है कि बंदे बोलन बनी और ते नजर है जेड़ा नहीं बोले ना चौकी ना हम तक बच्चे। तुझे दुनिया हुसैन सलाम करे, तुझे दुनिया हुसैन सलाम करे, तुझे दुनिया हुसैन सलाम करे। आओ भाई जान तो सब
حسین نے منبر پہ کھڑا ہو کے ساؤنڈ سرٹیفکیٹ بابا کے دو ہاتھ اعلان کر کے یا سربار چل رہی ہے دسنا چاہ رہے بابا جی میرا حسین کس قصت کا مالک ہے کس شان کا مالک ہے توجہ طالبہ میرا حسین کی بلا کس قصت کا مالک ہے کس شان کا مالک ہے کر کے آکھنا چاہ رہے جڑی منہ پہ باطل کے حق کا تماچا پڑا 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 ہر نگر ہر گلی تیرا ماتم ہوا ہر نگر ہر گلی تیرا ماتم ہوا ہر نگر ہر گلی تیرا ماتم ہوا ہے جلوسوں کا قبلہ تیرا زلجنا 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 ہر جگہ ہے علم تیرے عباس کا ہر جگہ ہے علم تیرے عباس کا ہر جگہ ہے علم تیرے عباس کا جو یزیدوں کا جینا حرام کرے تجھے دنیا حسین سلام کرے تجھے دنیا حسین سلام کرے تجھے دنیا حق جا کے بولو باغیا حسین سلام کرے تجھے دنیا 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 حسین سلام کرے بابا جی میں گیا کربلا مولا ماں حسین کے تانوں سانوں سارے نو لے جائے اس سال لے جائے شیروں پڑھ لگا جس شیر تے لاہور علی ملکہ سین دی مہر لگی نہیں ایسی گلاں تے میرے لاہور دا مجمع نہ بولے حسین دے ماتمی نہ بولن تے تھوڑا نوکر تھوڑا بھرا کتھے جا کے پڑھے بابا جی ادب دی دھرتی ہے لاہور علی بی بی دی دھرتی ہے بھائی میں گیا کربلا مولا میں جا کے اپنے گناہگار اکھاں دے نال ویکھیا اوتھے آیا ایک ہندوؤں دا قافلہ ہندوؤں دے قافلے چ ایک ہندو اگے ودھیا اس تو میں ہاتھ جوڑے حسین بادشاہ دے روضے دے پاسے ویکھ کے اس ہندو اپنی ہندی زبان وچ اس ہندو اپنی ہندی زبان وچ حسین بادشاہ دا سلام کیتا ہے منبر دی عزت دی قسم بھائی جان اپنی گناہگار اکھاں دے نال ویکھیا گناہگار کناں دے نال سنے بابا جی ایک ہندو اپنے قافلے چ بادشاہ دی اگے نکلیا دوویں ہاتھ جوڑے حسین بادشاہ دے روضے دے پاسے ویکھ کے ہندو ہاتھ جوڑ کے مسکرا کے کر کے لیا کرے تیری جے ہو تو مہاراجا سردار ہے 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 جب تیرے پتا کا چمتکار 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 ہے تیری ماتا کا صدقہ یہ سنسار ہے تیری ماتا کا صدقہ یہ سنسار ہے تیری ماتا کا صدقہ یہ سنسار ہے تیری ماتا کا صدقہ سنسار ہے رب کی سوگند تیرا پریوار ہے
سجدے میں توحید محفوظ ہے، تیرے سجدے میں توحید محفوظ ہے، توحید محفوظ ہے، تیرے سجدے میں توحید محفوظ ہے، تیرے سجدے میں توحید محفوظ ہے، کوئی عرب تیری نانی کا مقروض ہے، کوئی عرب تیری نانی کا مقروض ہے، ہاتھ اٹھاؤ، حیدر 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 آپ سلامت۔ سبحان اللہ، یہ طبیعت لگی ہے جناب کی؟ تھوڑی کیا بات ہے؟ تھوڑے پیارے سماج کی کیا بات ہے؟ تھوڑے پیارے سماج کو جھڑوی دے لکھاں تے کروڑا سلام نے ایک بالکل نواں قصیدہ بالکل نواں قصیدہ سرکار عباس بادشاہ دی صدا گل سنو، ستم کی تیز ستم کی تیز ہواؤں کے تیر چلتے رہے، مگر حسین کے سارے چراغ جلتے رہے، جب اس نے ہاتھ کٹا کر علم بلند کیا، جو ہاتھ کاٹنے والے تھے ہاتھ ملتے رہے۔ بادشاہ ایک قصیدہ بالکل نہ ہے، میں آج میرا خیال اس مقام تے تیجی بار یا کچھ چوتھی بار پڑھنے لگا قصیدہ، تو میں کوشش کروں گا جو ہے پنجابی دا، میں کوشش کروں گا جو جناب نے مزاج دس کے پورا اترا ہے جی، ہے توجہ، پڑھیے قصیدہ جی، ایک سلوات میرے بادشاہ دی عزت بلند آواز میں پڑھنے لگا۔ علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے علی دے گھر چینج رتبہ ودھایا، علم والے نے جتھا رب دے سہارے ہیں علی اکبر جے پیارے ہیں، جتھا رب دے سہارے ہیں علی اکبر جے پیارے ہیں، اٹھا کمرے بنی ہاشم سجایا، علم والے اٹھا کمرے بنی ہاشم سجایا، علم والے اٹھا کمرے بنی ہاشم سجایا، علم والے نے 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 اٹھا کمرے بنی ہاشم سجایا، علم والے نے۔ بابا جی میں کیا جتھا رب دے سہارے ہیں، آیا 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 علی اکبر جے پیارے ہیں، اٹھا کمرے بنی ہاشم سجایا، علم والے نے سجایا، لوگ حیران، انہاں کیا یا حسین تے کر دیو، تے اے چھت تے گھر دی چھت تے علم لان دا مقصد، علم لان دا مقصد، میں کہ بھائی گھبرانی آدم میں نساوان، میں اپنے گھر دی چھت تے
साढ़े सुन्नी बिलावां दे विच अजकल एक कलाम बड़ा वायरल है, उन्हें एक नात बड़ी बाबा जी सुनी। और नात दे लफ्ज़ क्या हैं जी? और नात दे लफ्ज़ हैं दिल बेचैन चैन दी लोड़ है।
مالک صفحہ ماتم بچھائی کرنا یقیناً قبول ہے. مالک تھوڑی توفیقات اچھی اضافہ فرمائے. اگلی گل جڑی انہوں نے کی نا میں ہمدانی شاہ جی سرکار میں گڈی چ سفر کر رہا تو میں فیس بک اوپن کی تھی تے اوگے نعت آئی میں کہ سنیے تو صحیح مولوی صاحب نعت پڑھ رہے ہیں تے اگلا مصرع انہوں نے کائنات لکھن والے بھی کمال کی تھی مخدوم صاحب تے پڑھن والے بھی کمال کی. علی بھائی انہوں نے پڑھیا جی دل بے چین نو چین دی لوڑے سانو مین تے عین دی لوڑے. سانو مین تے عین دی لوڑ ہے. گل انہاں کمال کر دیتی گئی. سانو مین تے عین دی لوڑ ہے. لاہور والی بی بی کلم عطا کیتا ہے پھر مخدومہ تو مدد منگی اور انہاں لفظ عطا کیتے. وہ جڑے بھائی پڑھے نا سانو مین تے عین دی لوڑ ہے میں انہوں نے مخاطب ہو گیا کہ میرا ویر تینوں جو مین تے عین دی لوڑ ہے تیا میں حسین دا ذاکر ہون دی حیثیت نال اج تینوں دساں کہ اے مین تے عین تینوں لبے گی کتھوں. لو جی سارے حسین دے ماتمی عزادار رل کے دسیے جی اے مین تے عین لبے گی کتھوں. بولو یار دسیے. ایک سلوات بلند آواز نہ پڑھو میرے بادشاہ کی عزت پہ. سرکار دعا فرمایا جائے. ہم پاک بطول دے چین دے کولے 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 پاک بطول. بابا جی اچھی دسیے نو کہ مین تے لبے گی کتھوں. بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے میم تے حسین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول. مولا دا محرر ذاکر بھی دیوالے اینا مصریہ دے میرے بچے رکھی حسین دے بچے بچے رکھی پاک بطول رکھی میں کے دسی گرا حسین دا بچی نہیں بولیا. پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے. آخری بات بھی کر گئی. بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے پاک بطول دے چین دے کولے. دشمن زہرا جنت نہ جاسی دشمن زہرا جنت نہ جاسی جنت دے فت گلی شہر دے کولے جنت دے فت گلی شہر دے کولے جنت دے اب تو حیدر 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 دے کولے جنت دے فت گلی شہر دے کولے جنت دے فت گلی شہر دے کولے جنت دے فت گلی شہر دے کولے جنت دے فت
اس کے بعد تبرکم ذکر مسائل ممبر اپنے عزت دار بھرا دے حوالے. اچھا بھئی کسے بھی معصوم دا روزہ ہوئے تے اسی اس نو آکھنے حرم. خدوم صاحب یہ فلاں معصوم دا حرم ہے جی. تے اگر روزے دو اکٹھے ہوں آیا آیا سچا حلالیہ کائنات کی مدنی سے یا سبا پھر بھی جناب دی سیافت ایمان کا بہنہ چاہ رہے. روزہ بابا جی ایک ہوئے تو حرم روزے اکٹھے ہون دو تو پھر بڑی خیر حرمین روزہ ایک ہوئے تو حرم دو ہون تا. اے مثال دے طور پہ کربلا مولا جائیے. اے امام حسین بادشاہ کا روزہ اے سرکار بابا فادر روزہ سینٹر والی جگہ نو سیاق نے بین الحرمین. اے جنہیں پھر امانات پڑھیے انہاں کہا جی بڑیاں نمازاں پڑھیاں بڑے سجدے کیتے چپے چپے تے سجدہ کیتا ہے چپے چپے تے سجدہ کیتا ہے چپے چپے تے سجدہ کیتا ہے. اللہ نہیں ملیا اللہ نہیں لبیا اللہ نہیں لبیا اللہ نہیں لبیا. میں کہوں اللہ نے لبنا لیا آدم میں جواب دیا حسین رضا کروں دی حیثیت نال تینوں جواب دے رہا. آ کر بل میں راج تے چلیے آ کر بل میں راج تے چلیے اللہ کے حرمین دے کولے اللہ کے حرمین دے کولے اللہ کے حرمین جن ہاتھوں علی بادشاہ نے معلوم ہے ہاتھ بلند کر کے پانچ بار بلند آواز میں رکھے لبا کیا حسین جس حسین دی اتنی عزت ہے اسے حسین دیا بھیڑا جنگنا چھوڑ دیا. نہ ہوئے شام نہ رلنا علی دیا تھیاں. جتنے بالخصوص سید بیٹھے ہو کڑی کنیز دا پتر آن دل دکھ جاوے کنیز دا پتر سمجھ کے معاف کر دے گئے. اے حسین دے ممبر تے بابا جی میرا ہاتھ دے اس شام بڑا روائے علی دیاں تھی آدھا. بزرگ ساتھ ایک گل کر دے ہوندے مالک درجات بلند فرماوے دنیا تو چلے گئے. وہ فرماندے ہوندے ان کائنات دے شریف اندیاں تھیاں شام ٹر ونجنا پر علی دی تھی دی جتی شام نہ ہوئے. بانی مجلس شہباز ویر بڑی روحانیت علی مجلس ہے یار بڑی منظوری علی مجلس ہے. تینوں مبارک ہوئے آج دی رات محمد دی تھی تیرے گھر مہمان بڑھ گئے. شام دے بازار کافل آیا نا انہوں گرا حکم کیتا کہ بازار شام دی گل کری مسائل پڑی. جنہوں شام دے بازار کافل آیا نا علی دیاں تھیاں دا خدا لعنت کرے اس کمی دی یسید تے
اس بابا جی اعلان کروا دیتا ہے شام والے ہو قیدی بازار چاہ گئے جنہ قیدیاں دا تماشا وکھنا ہے جلدی بازار چاہ یزید دی بیوی ہے نام ہندہ ہے یزید دی تھی ہے نام رملہ ہے اعلان بھائی جان ہر کسے سوئے ہیں عزیز شاہ جی بڑی روندے ہیں یاکھاں دی قسم ہے جی میں یزید دی بیوی ہندہ سوئے ہیں نا انجی کسے نہیں سوئے بزرگ ذاکر تھے کرم بھائی ایک بند پڑھ دے ہوں وہ بند میں تم تاتو لفظ سنوا رہے جب اعلان ہو گیا نا قیدی بازار چھا گئے جنہ قیدی اندر تماشا میں کھڑا بازار چھا گئے اعلان ہر کسے سنے جی میں یزید دی بیوی ہندہ سنے انج کسے نہیں سنیا ہندہ جلدی دنال دوڑی ہے اپنی دھی رملہ دے کول آئی ہے تے آکے آکھ دیئے ونج دیکھ آ رملہ بازار دے ویچ کیڑے ملک تو کہتی آئے ہیں اگلی گل ہوتی ہے ونج دیکھ آ رملہ بازار دے ویچ کیڑے ملک تو کہتی آئے ہیں جنہ دے استقبال کیتے تیرے پیو بدماش مگائے ہیں اور ہلکے دا ماتمیت نہیں کو ہائے ضرور کریں کہ تیرے ناغرہ ماتمیت رگوہ بن جاوے جنہ دے استقبال کیتے تیرے پیو بدماش مگائے ہیں نے ہندہ وے کے گل کری آدھی رملہ میں تو خاص کنیز میں دسے آئے جیڑے تائے رملہ دور پائے ہیں او آ گئی ہے بازار دے وچ جے تو کھس کے شمر رہا ہے اتری حیاتی ہوئے اولی دی دکھا چاہائے کرنا لیا شاید دنیا دے کسے دکھا چاہائے نہ کر رہے یہ حق ہے شباب میری یہ حق ہے یہ حق ہے یہ حق ہے او آ گئی ہے بازار دے وچ میں 5-7 منٹ اور پڑھنا ہے بس دیکھا جی میرے پاس جیتوں کھس کے شمر لہائی حوصلے دنال سن گا میری لاہور علی بی بی منظور ہویا ہر وقت نارو دس او آ گئی ہے بازار دے وچ جیتوں کھس کے شمر ہندہ دی کنیز ہے نام متبائی ہندہ اپنی کنیز کے پاس لے کے دی کنیز جلدی کر بازار چلگی جا اللہ جانے کی ناراض ہے جدوں دے قیدی بازار چاہے نا میرا ہاں بھی اللہ دا ہے کنیز جلدی دنال بازار چلگی قیدی علی حالت میں تھی واپس حال لائیے لیا قرآن میں ہاتھ رکھ دینا جیویں گئی ہے کنیز انج واپس نہیں ولی کیڑی حالت ہے سار تو چادر لتھی گئی سار دے وال کھلے ہوئے سارے چھ مٹی پائی ودی ہے ہندہ دی نگاہ پہ یہ کیا دی کنیز گئی کی میں آوے وال کی میں آئی ہے قدمات اطلاع کیا دی مالکن جڑے کہہ دی میں بے کھائی نا اللہ دی کائنات انج دے کہہ دی کڑانی ٹھٹھے وے کیا دی کنیز کنج دیا چھکیاں گلہ پہ کر دی جنگ بادشاہوں دے شگل ہوں بادشاہوں دے دربار اچھ کہہ دیا اندر ہمیں یہ تو حالت کی میں نہیں بڑھائی قدمات اطلاع کیا دی مان دیا جنگ بادشاہوں دے شگل ہوں دے بادشاہوں دے دربار اچھ کہہ دیا اندر آندر لیکن ناراض نہ ہوئے جڑا کہہ دی میں بھی کھائیاں نا ایک رسیے 17 گال ہے ایک بیمار جیا کہہ دیئے جیدی اکھاں چو رات پہ وحدی ہے ایک چھوٹی جی قیدن بچی ہے جیدی کنہ چو رات پہ وحدی ہے آدھی مالکن ایک کاری میں کھائیاں جیڑا قرآن دی تلاوت پیا کر دے بھائی جان ممبر دے صدی قسم جڑے نام کاری دا ہے نا ہندہ کنیز دے پاس ویکیا دی کنیز کدی میرے نال مدینے جاویا تینوں میں سنواں میرا مرشد کیڑی سونی قرآن دی تلاوت کرے دے کدی میرے نال مدینے جاویا کدی میرے نال مدینے جاویا تینوں سنواں میرا مرشد کیڑی سونی قرآن دی تلاوت کر دے قدمہ تے جھڑ پئیے ہاتھ جوڑ کے دی مال کا ناراض نہ ہوئے
تیرا مرشد ہی سونی تلاوت کرتا اسی، لیکن جیڑا کاری میں ویکھائی ہاں دھڑ نال کوئی نہیں ہے۔ گھر ماتم نہیں، گھر ماتم یہ اکیلی دیا دھیا رومن دا نوکنے دا تے قرآن پیا پڑھ گئے، جنہیں اس گل کی تھی نا دھڑ نال کوئی نہیں، تڑپ گئی ہے ہلا حیرت دن مجھ پا کیا دیا ہے کنیز دھڑ نال کوئی نہیں۔ جلدی کر غلاماں حکم دے، جو یزید دی بیوی ہندا پیا دی یزید نو پیغام پہنچاؤ، جڑے قیدی بازار چاہیں میں انہاں قیدیاں نو ملنا ہے۔ کنیز جلدی دے نال غلاماں دے کول گئی ہے، غلام ہندا دا پیغام لے کے یزید تک پہنچایا ہے۔ خدا لعنت کرے اس کمین تے کتا تخت پہ بیٹھا ہویا، جڑے ویلے ہندا دا پیغام غلاماں دے ہتھوں بھائی جان ملیا نا، ایک کتا تخت پہ بیٹھا تڑپے آئے تے غلاماں دے پاس وے کہدا او غلامو جلدی کرو، پردے دا انتظام کرو، میری غیرت دا مسئلہ ہے، پردے دا انتظام کرو۔ لوگ آدھر شیعہ لوگ روگے بھائی روگے کیوں نہ، ایہو گل کھا گئی ہے، کائنات دا بے غیرت آدھا ہے، میری غیرت دا مسئلہ ہے، تے جن دی ماں دا جنازہ اتھرات ویلے اٹھا ہے، نہ ان دا اپنا برکہ ہے نہ ان دیاں فرجائیاں دے برکے، بس بھائی جان مکمل پردے دا انتظام ہو گیا۔ میں 3-4 منٹ اور پڑھنا، مکمل پردے دا انتظام ہو گیا۔ ہندا قیمتی لباس پائے، اس کی تھی قیمتی لباس پایا، ہندا کئی کنیزاں نال لے آئے، مکمل بھائی جان پردے دے انتظام وچ بازار چاہیے، اس جات آئیے جتھا ایک رسی آئی دو میں پیو تے پتر کہے جائیں، ایک رسی آئی دو میں پیو تے پتر کہے جائیں۔ ہندا قریب آئیے، دو میں ہاتھ متھے تلا کے کہہ دیا میرا سلام، بات کرتے زخمی بابے مشکل دے نال رسی جو گردن پھیریے، حقل مار کر رہا ہندا میرا ہی سلام ہوئی، تڑپ گئی ہے ہندا، اتنے میں ویڑ کرانے کو جتنے ہلکے دے ماتمی تڑپ گئی ہے ہندا، دیکھ کیا دی ہے کہہ دیا تو میرا نا کی میں جان، بات کرتے زخمی بابے دی رات بات گئی ہے، حقل مار کے رہا ہندا نہ روا کوئی ویلائی ساڑھے گھارج کنیز بن کے رہ دی ہمیں، ساڑھے گھر وچ نوکرانی بن کے رہ دی ہمیں، ساڑھے گھر دے برتن دھون دی ہمیں۔ بس بھائی جان ہندا اپنے لہجے چ سختی پیدا کی تھی، ہندا اپنے لہجے چ سختی پیدا کی، کہہ دیا جاندا ہے میں حاکم دی بیوی ہاں، جڑے ویلے ہندا دے لہجے چ سختی حسین دی زخمی کنا والی تھی ڈٹھی ہے۔ شباب میر ہن دے اجازت میں ایک بیان کرتا جاواں، بانی مجلس جڑے ویلے بھائی جان ہندا دے لہجے چ سختی حسین دی زخمی کنا والی تھی ڈٹھی ہے، انج جلدی دے نال دوڑی ہے، اس سجاد کھڑے اے ہندا کھڑی ہے، جلدی دے نال سکینہ دوڑی ہے، سجاد پھرا دے سامنے آئی ہے، انج نکے نکے ہاتھ جوڑ ہندا دے پاس ڈٹھے، حسین دی تھی سجاد بھیرا دے سامنے آئی ہے، اللہ کرے میں پہلا جملہ سمجھا کے پڑھ لوں، سجاد بھیرا دے سامنے آئی ہے، حسین دی تھی رونی ہے، ہندا دے پاس بیٹھا ہے، بی بی آدھی ہے ہندا اینو مارے نہیں ہے، ادھر چھڑا بڑا لے ٹر گئے، لیا قرآن میں ہاتھ رکھ دے گا، ممبر دی قسم طرف گئی ہے ہندا، حقل مار کے آدھی ہو کہنے بچی ہے، نہ گھبرا میں جان دیا، تکلیفاں دا مکہ ہویا لگ دائے، دکھاں دا صدایا ہویا لگ دائے، درداں دا مارا ہویا لگ دائے، مصیبتاں دا مارا ہویا لگ دائے، ہندا سجاد دے پاس دکھائے، حقل مار کے آدھی ہو کہہ دیا، مانگ کیا منگنا چاہتے ہیں، میں یزید دی بیوی ہندا تے نڈے دیا، منگن دا نام آئے، باقیاں دے زخمی بابے دی رات واد گئی ہے، حقل مار کے آدھا ہندا دے من دا نام چاہیے، اللہ دے نام دے رات غور دے نال اپنے دوے ہتھاں دے پاس ویت، جیڑے ویلے ہندا دٹھائے، کیا نظر آئے ہتھاں چ مندری نظر آئی ہے، ویت کے آدھی ہو کہہ دیا، میری مندری پسند آ گئی ہے، آکے تا مندری لہا دے وا، مندری
حوصلے دے نال ہم جتنے ہلکے دماغ بھی بیٹھے ہو ہاتھ سر تے رکھائے حسین دی زخمی کرنے والی دھی دا ماتم کرے ہندا بھائی جان جلدی دے نال اس جا تے آئیے جتھا علی دیاں دھیاں گائے دے ہندا علی دیاں دھیاں دے نال گلاں کرنیاں شروع کیتیاں سکینہ دی نگاہ یزید دی دھی رملہ دے کناں تے پے گئی ہے رملہ وے کیا دی ہو قیداں بچی ہے بار بار میرے کناں دے پاس جو پئی بیٹھی ہے مینوں اے دسا کیا میرے دور پسند آ گئے نہیں ہے آکھے تا دور لہا دیوا دور لہا بندنا بائے حسین دی دھی رنی ہے رملہ دے پاس نکائے تے رے کے پیا دی دور تیرے نہیں ہے دور میرے دے مادام میں عید دے دی عید پائے بی بی آدھی میرے پیو سردا اے موزہ نہیں دیا دھیا دا قرآن کے نام میں سنت علی حسین دی او میرے پیو سردا چھوڑ دا پیا اپنے بھرا دے حوالے پیا کردا ہندا کرسی تے بہ گئی ہے علی دی زخمی دھی علیہ مٹی تے بہ گئی ہے لایا قرآن ہاتھ رکھ دینا ہندا کرسی تے بہ گیا دی او قیدر بی بی دسا وطن کے رہی ہے علی دی دھی رنی ہے حقل مار گیا دی میرے وطن دا نام مدینہ ہے چیرے نام مدینہ دا ہے کرسی چھٹ گئی ہے جلدی آلیہ سائر دے قریب آئی ہے کام دنال مولا ہے حقل مار کے آدھے ہو قیدر بی بی ہے اللہ دنائی اچھا نہ بول اے بازار نہ محول ہے بی بی آدھے اچھا کیوں نہ بولا حقل مار کے آدھے قیدر بی بی ہے تیرا لہجہ مدینے آلی آلیہ دنال پیا رہ جائے تو بولے دیئے میں گزرے ویلا یاد آوائے دے اللہ دنائی وال چہرے تو پچھا ہٹا میں سجانا تو کانے علی دی دیوار پچھا جائے حقل مار کے آدھے سجانا کھانا بھیرا دی بھیڑا راضی دی مرشد راضیہ آدھے جے تو زینب ملو اے نسا بھیرا کے نگینی چادر کے نگینی اوسلے علی دی ہندہ دے دکھائے رو رو کے گھر کے لیا دیئے میرے مان بکے کہتے کو سکے شامیاں میری لٹ نہیں ردائے مادام بکے کہتے کو سکے چلو بھائی جان جب واپس بلایا جو ایتھے کھڑے ہو کے سر دا ترچا کرو آلیہ سائن مکان دے حقل مار کے آگیا جو تو زانب فاطمہ لیا نسا پھرا کے نگانی علی دی دھیر دیئے رو رو کے گھر کے لیا دیئے میرے مان بکے کہتے کو سکے پھرا اے ناشا پیا